سرکار صراط مستقیم کس چیز کا نام ہے؟ صراط مستقیم دین اسلام کا نام ہے. جس بندے کولے دین اسلام ہوئے گا وہ صراط مستقیم دے اوپر صراط مستقیم کا مسافر ہوئے گا، اور راستے دے اوپر چلن والا ہوئے گا. اللہ اکبر. اللہ تعالیٰ فرماتے ہیں قل اننی ہدانی ربی الی صراط مستقیم. اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں کہہ دیو قل اننی ہدانی ربی الی صراط مستقیم. مینوں رب نے اے سیدھا راستہ دسیا ہے. کیڑا راستہ؟ مستقیم، جڑا سیدھا جان والا جنت دا راستہ ہے. جس راستے دے اوپر جناب ابراہیم چلے، جس راستے دے اوپر جناب اسماعیل چلے، جس راستے دے اوپر جناب یعقوب جناب اسحاق چلے، جس راستے دے اوپر جناب یعقوب چلے، جناب یوسف چلے. اللہ اکبر. اللہ حضرات بھی بتا رہے یہ راستہ اللہ اکبر اس راستے کو اختیار کیتا جائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جناب نواس بن